فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے پیغمبر مسجد نبوی ایک بڈھی جی اماں مسجد دیاں صفائیاں کر دیے، مسجد دیاں صفائیاں دیکھ بھال کر دیے۔ ایک دن اچانک بیمار ہو گئی ہے، بیمار ہوئی ہے تے فوت ہو گئی۔ صحابہ نے کیا اے ماڑی جی عورت ہے، بوڑھی جی خاتون ہے، او دا جنازہ پڑھ کے تے دفنا دیتا گیا۔ تھوڑے جے دن لنگے تے میرے آقا فرما دینے او میرے پروانیوں او مینوں او خاتون جیڑی آ کے تے مسجد دیاں صفائیاں کر دی سی، او عورت مینوں نہیں نظر آندی بھئی او عورت کتھے گئی ہے؟ تے صحابہ نے دسیا سونیا او تے بیمار ہوئی سی تے فوت ہو گئی سی، اساں تے انہوں دفنا دیتا ہے، اساں تے انہوں دفن کر دیتا ہے۔ تے میرے آقا فرماندے نے، نبی پاک غصے تے آ گئے، آقا فرماندے نے تساں دسیا کیوں نہیں او بیمار ہو گئی ہے؟ تے میں اس عظیم خاتون دیاں تیمارداریاں کردا، میں او دی بیمار پرسی تے عیادت واسطے چلا جاندا۔ نبی پاک نو جدوں پتہ لگیا میرے آقا جلدی نال او دی قبر تے چلے گئے تے جا کے میرے پیغمبر نے او دے حق چ دعا کیتی، اے میرے پیغمبر بیماراں دی اینی فکر کرن والے، میرے آقا بیماراں دا اینا خیال کرن والے، دھیان کریا جے ذرا غور کرنا ذرا ادھر آ میں تینوں ایک اور منظر بخاواں۔ اور میرے مرشد اعظم جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے جناب والا مکہ المکرمہ تے میرے آقا راما چو لنگ دینے، جنہ رستیاں چو لنگ دینے، اس رستے چے ایک جناب چبوتر ہے، ایک مکان ہے، اس مکان دی چھت دے ایک بوڑھی جی خاتون چڑھ دیئے تے چڑھ کے تے گھوڑا سٹ دین دیئے۔ میرے نبی پاک دے رستے دے اندر ایک گھوڑا سٹ دے دیئے، میرے آقا روز لگ دینے تے راج گھوڑا پیا ہوندا ہے۔ نبی پاک اس طرح وقت لنگ دا گیا، ٹائم گزرتا گیا، ایک دن میرے آقا اس رستے چو لنگے، گھوڑا بھی کوئی نہیں تے چھت تے او عورت بھی کوئی نہیں، تے میرے آقا نے آسے پاسے چو پوچھیا یار کوئی انج دی مثال بخا جے کتے ہوئے تے بخا تے سینا یار سونیا، اور جیڑا زیادتیاں کردہ ہوئے اور جیڑا ظلم کردہ ہوئے، جیڑا رستے کے رکاوٹاں سٹدہ ہوئے، والا کوئی انہاں لوکاں دے گھراں جے کوئی جاندہ ہے، والا کوئی انہاں دی بیمار پوسی بات جاندہ ہے، پر میں قربان ابھی بے کبریات دی عظمتوں میں جگوار دیاں۔ میرے پیغمبر آسے پاسیوں پوچھیا، میرے آقا فرماتے نے اس عورت نو کی ہویا ہے، ایک کتھے گئی ہے؟ دسن والیاں دسیا اے عورت بیمار ہو گئی ہے، تے نبی باغ سدھا اس عورت دے کر ادا پتہ لین واسطے چلے گئے۔ ہووے دشمن تے جناب دشمنی مخالفت پوری کوٹ دا ہوئے تے جدے نہ مخالفت ہوئے او کر وچ آ جائے، دشمن بھی حیران رہ جاندا ہے۔ نبی پاک اس طرح اس عورت دے گھر چلے گئے، ادھر جناب والا عورت چار پائی تے لیٹی بوڑھی جی خاتون ہے، نبی پاک جا کے سلام کیتا ہے تے نالے پوچھیا بی بی کی حالے؟ اج میں لگ دا سا پیا تے نہ کوئی کوڑا سی تے نہ کوئی چھت تے سے، میں تیرا پتہ لین واسطے آ گیا ماں۔ اے عورت بڑی حیران ہو گئی، اے ششدر ہو گئی، میں کی کرنیاں بھئی ادھر میرے نال کیویں دا سلوک کیتا جا رہا ہے، اے میری بیمار پرسی کرن واسطے آ گئے نے۔ ادھر اس عورت نے اسے ٹائم کلمہ پڑھیا، پڑھ دیے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ ایک کلمہ پڑھ کے تے میرے نبی پاک دی غلام بن گئی ہے۔